نواز شریف تے ظلم کرن آلا اک اک کردار انجام نوں پہنچ رہیا اے۔ اوکاڑہ اچ مسلم لیگ نون دے انتخابی جلسے نال خطاب کردے ہوئے مریم نواز نے کہیا اے کہ ایہہ سب نواز شریف نہیں بلکہ قدرت دا نظام ظالماں توں انتقام لے رہیا اے۔ قدرت نے سو موٹو نوٹس لیا۔ مریم نواز نے کہیا اے کہ پی ٹی I دا انتخابی نشان بلا نہیں بلکہ اوہ ڈنڈا سی جو ایہناں نے ہتھ چ پکڑ کے غریب عوام تے چلایا۔ ایسے ڈنڈے توں فوجی تنصیبات تے حملے کیتے گئے، لہذا اک دہشت گرد جماعت نوں سیاسی جماعت دا نشان نہیں مل سکدا۔ ایہناں نے کہیا اے کہ ظالم نوں اج منہ چھپانا پے رہیا اے، کدے پلستر چھڑوا کر تے کدے وہیل چیئر تے بیٹھ کے ڈرامے کردا اے۔ دوسراں نوں چور چور کہن آلے نے گھڑی وی نہیں چھوڑی، ایس لئی انتخابی نشان چوری شدہ گھڑی ہونی چاہیدی سی۔ الیکشن کمیشن نے سینیٹ دی قرارداد تے الیکشن ملتوی کرن توں انکار کر دتا۔ الیکشن کمیشن نے ملک اچ 8 فروری نوں شیڈیولڈ انتخابات ملتوی کران توں متعلق سینیٹ دی منظور کردہ قرارداد تے سینیٹ سیکرٹریٹ نوں مراسلہ وی بھیج دتا۔ الیکشن کمیشن نے مراسلے اچ کہیا اے کہ تہاڈی قرارداد دا جائزہ لتا۔ الیکشن کمیشن نے صدر مملکت دی مشاورت توں 8 فروری نوں پولنگ دی تاریخ دا اعلان کیتا۔ الیکشن کمیشن دے مراسلے اچ مزید کہیا گیا اے کہ امن و امان لئی نگران حکومتاں نوں ہدایات جاری کیتیاں نیں۔ سپریم کورٹ اچ اس عزم دا اظہار کیتا اے کہ 8 فروری نوں انتخابات منعقد کرواواں گے، جدکہ ماضی اچ عام انتخابات تے مقامی حکومتاں دے انتخابات سردیاں اچ ہون گے، لہذا اس مرحلے توں الیکشن ملتوی کرنا مناسب مشورہ نہیں تے اس وقت عام انتخابات 2024 نوں ملتوی نہیں کیتا جا سکدا۔ من لینے آں انٹرا پارٹی الیکشن اچ خرابیاں ہوئیاں، لیکن ایہہ کون ہوندے نیں فیصلہ دین آلے؟ لطیف کھوسہ توں پچھا گیا، کوئی اک وجہ یا پوائنٹ دسو جیہدے توں لے کے چیف جسٹس قاضی فائز عیسیٰ بلے دا نشان دیندے۔ ایس دے جواب وچ لطیف کھوسہ نے کہیا اے کہ مخصوص نشستاں چھین لتیاں گئیاں۔ کیا الیکشن کمیشن ہیڈ ماسٹر اے؟ کیا الیکشن کمیشن مانیٹر کرے گا کہ کون صدر، جنرل سیکرٹری یا عہدیدار ہوئے گا؟ ایس سوال تے کہ تہاڈی جماعت وی تے ثبوت دے دیندی کوئی درست انتخابات ہوئے۔ لطیف کھوسہ بولے، من لینے ہاں انٹرا پارٹی انتخابات وچ خرابیاں ہوئیاں، لیکن ایہہ کون ہوندے نیں فیصلہ دین آلے؟ پیپلز پارٹی چ ایسے انتخابات ہوئے تے بلاول چیئرمین آیا سی۔ پیپلز پارٹی تے نون لیگ وی ایسے ہی انتخابات کرواندی رہی اے۔ بشریٰ بی بی نے دوران عدت نکاح کیس اسلام آباد ہائی کورٹ وچ چیلنج کر دتا۔ بشریٰ بی بی نے عدت دے دوران نکاح the case اسلام آباد ہائی کورٹ وچ چیلنج کر دتا۔ اس حوالے توں وکلا دی جانب توں کیس نوں اج ہی سماعت لئی مقرر کران دی کوشش کیتی جا رہی اے۔ بشریٰ بی بی the جانب توں دائر کیتی گئی درخواست وچ استدعا کیتی گئی کہ ایڈیشنل سیشن جج ایسٹ دا 11 جنوری دا فیصلہ کالعدم قرار دتا جائے۔ بشریٰ بی بی تے ایہناں دے قانونی شوہر دے خلاف درخواست بدنیتی تے مبنی اے۔